گیا اے؟ مینوں تاں لگدا گلو مسلی کول بیٹھا ہوسی، ہور تاں اینوں کم کار دنیا دا ہے ہی کوئی نہیں۔ جیہو جیہا او ویہلا ہے، اوہو جیہا ہی اے وی ہے۔ آ بڑیا کھیڈ ہی لائے، صبح دا بیٹھا ایتھے، عذاب تے چڑھیا پیا میں۔ آ جھوڑی، اک واری تاں میں جت گیا، توں جھوڑی اکے واری پھٹ جانی اے لا۔ آ ہور مینوں گیٹی دے۔ لکھ دیاں نہیں، آپ دیاں بنا اوتھے روڑیاں چا لا۔ صدقے۔ آ منہ اے میرا دادے دے گوڈے ورگا، فٹ منہ اے، جھوڑی چک۔ چا ڈھک، لعنت اے خنزیر، ایہہ تیرے پتریر دی عادت بڑی بھیڑی اے، جیہڑی لعنت پہلے دے چھوڑے the double collection دی لعنت اے۔ Double collection. جھوڑی پھٹ گئی اے۔ اوئے کوئی چاہ چو چا پیوا، او تہاڈے گھر پہلی واری آیا۔ پہلی واری آیا تے کیہڑا توں نیک دا کم کرن آیا؟ خیر صلا توں مکے مدینے چ حج کرن جاندا پیا۔ بہوں بلیندے اے۔ اے جداں دی میں لاہوروں پرنی کے آیا نا، ہاں۔ نکو نک ہویا پیا، پوری برادری مینوں آہدی اے بھئی کیہی بلا لاہ آندی اے۔ تے تینوں میں آکھیا کسے لکھ لعنت ہی اے۔ بے میرے سامنے بدخوئیاں کیتی جانا اے۔ تینوں میں آکھیا کسے جھوڑی نال پرنی لا، توں وی ساہن نال پرنی جائیں۔ تے میں کیہڑا آ کے محل دے وچ پا لیا، آ ککھاں والی کلی لیا کے میرے سر چ ماری۔ آ گل سن میری۔ اے جیہڑی آئی نا کوٹھی تے کام کریندی آئی۔ ہاں۔ ٹھیک ہے۔ اتھوں میں گیا پنے۔ ہاں۔ اتھوں میرے نال گئی پھس۔ بھج کے نکاح کیتا ہے۔ جتنا اے بھجی ہے، اتنا میں بھجیا۔ اے جھوڑی نوں کلمہ پڑھایا ای ساہن نوں؟ ہاں، پڑھایا کلمہ، مسلمان کیتا ہے۔ آہا۔ اے کتی ویکھ تے کتی دا بسترا ویکھ، تیرے نال میں شادی کر لئی ہے تے تیرے بھانے میں محل ماڑیاں والا آ ککھاں دی کلی لیا کے میرے سر چ پائی۔ مینوں تے آہنا بڑا وڈا شیش محل ہے تے آ ڈانگاں سوٹے کھڑے ہوئے پئے نے شیش محل چ۔ صدقے بھائی صدقے، تیں کوئی زبان لگ گئی، ادھر تاں دی آؤ، میرے منہ زبان ہی کائی نہیں۔ ہن کی ہویا تے اوتھے؟ ایدے آویں نا، میری گل سن، ہے نہیں گلی گلر آ، توں وگڑیا ہویا تے نال میرے سائیں نوں وی وگاڑی کھلوتا، لکھ دی لعنت تیرے تے، تینوں تے میں گھر چل کے پچھنی آ۔ تے میں کیہڑا وگاڑیا خنزیر نوں؟ آ وگڑی ہوئی ہے، شناخت چڑی۔ خبردار میرے سائیں نوں گل کیتی اے تے میں زبان چھک کے تلی تے چ رکھساں۔ نہیں، ایڈی توں کھلونی ہے کہ نہیں؟ میں وی شاید نہ پورا دیاں دی آ، خبردار میرے خسم نال۔ آ رانی آ، آواز نہیں چل یا چوڑا۔ ادھر آ، تینوں میں دساں۔ توں پورے دناں دیاں گلر جی اڈی دی اڈی رہ گئیاں کہ ٹک جائی نہ ہووے تاں۔ بکواس اپنی بند کر لو تے توں میرے گھر آئی ہے، سمجھ آئی نا؟ تے میرے بندے نال بدتمیزی نہیں کرنی ہیگی۔ میں آپ دا گھر وی اوویں رہنی آں تے میں اگلے دا گھر وی اوویں رہنی آں۔ سمجھ لگی ہے نا؟ مینوں تیرے ڈر ڈور کوئی نہیں، میں واچھاں پاڑ چھڑساں۔ نہیں نا چھوار، میں تاں سینی آں۔ اے دیانا ساچیر، اینوں لہو لوہان کر، اے جھوڑی پھٹ گئی ہے۔ توں کھلونی آ، توں بولدی نہیں۔ ایہہ توں آپ، نو، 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 نو۔ سامان دس، لیا کے مطلب ہی کوئی نہیں۔ توں جاندی نہیں مینوں۔ ہاں۔ مینوں ماری، مینوں ماری، مینوں ماری، مینوں۔ کتے نال نہ ہووے، شرم تے حیا کوئی نہیں، تمیز کوئی نہیں۔ بے غیرتا۔ ہن دس اس پیو نوں لیا، لیاویں کہ اس پیو نوں؟ ہیں، کمینہ نہیں تے۔ او میں تاں کائی نہیں کیتی۔ چل نی جھوڑے پھٹ گئے نی۔ چل ایہناں دا توں مگرے ہی نکل جا۔ اگا چل نا، مگرے ہی نکل جا۔ تیری تاں میں گھر جا کے طبیعت صاف کرینی آں۔ آ گل سن مائی، آپ دے گھر مرو تے بھاویں 44 واری مرو۔ میری رن توں بس دی۔ جھوڑی، دو جھوڑی، میری رن توں میری جھوڑی۔ بکواس نہ کر، ہاتھی دے مامے آ۔ او، گل سن لے میری، ایتھے بندے قتل ہو جاونا نی بندے، انسان دا کچھ نہیں ہو جاونا، میں تینوں دس چھڈاں۔ ایتھے فائر پئے چلسن، فائر۔ تے میں تاں بندے دی اوجھری کر لینا، اوجھری۔ آہا، صدقہ۔ میری رن توں بھوکدی اے جھوڑی۔ اے جھوڑی دی لت پھڑ لا جھوڑی۔ آ پھڑ دی لت جو چیر جھوڑی نوں۔ آ میریاں لتاں تاں چھڈ دیو۔ او جیویں کتے اوجھری بندے نے میری لتاں نوں پا گئے ہو۔ آ خنزیر ہو، چا ڈھک، لعنت آئی نے ہے۔ اینوں لے جا، لے جا، پرانے بچڑ خانے سٹو اینوں۔ توں پھر جھوڑی مینوں جتی پئی مریندی اے، جھوڑی۔ مار کے تے وکھا میرے گھر۔ نہیں، چپ کر جا نی۔ چھپاکی جئی، اپنے گھر وگ جا۔ نی میں تینوں بڑا جاننی۔ او بھائی جان، ہیلو، گل تاں سنو۔ ہیلو، کی مسئلہ کی نے بھائی جان، کی وجہ کی؟ آ جیہڑا کی حالات ہے؟ نہیں، آ تاں اوہ مصلیاں والے۔ آ کی حالات ہے؟ ہاں بھائیا، آ مصلی سدیا ای نا، مصلی نہ سدیں، مصلی صاحب سد۔ آندراں چھک دکھایا آندراں۔ ہن مصلی سدیا، اے توں بعد مصلی نہیں پیا سدے۔ بھائی اوجھری چھک لے، اوجھری۔ آ اگے تاں ہن تیکر تسی کتیاں طرح لڑدے کھلوتے آ، ہن ہک دوئے دے سجن ہی بن گئے ہو۔ آ گل سن، جتنیاں لڑائیاں ہون نا، تے لڑائیاں دے ٹائم اساں مصلی اکٹھے ہو جاندے۔ توں سانوں مصلی سدے، آ توں مصلی صاحب سدے آ، اساں تینوں چاہ پیوا گیا سے، بسکٹ کھوا گیا، آ توں مصلی سد کے جرم کیتا۔ اے ساڈی توہین کیتی، توں پوری برادری دا بولے پر۔ چوڑی۔ آ گل سن باؤ۔ ہاں۔ ایتھے باؤ۔ ہاں۔ آ میری سوانی چاہ بناندی ہے۔ ہاں، چاہ پیونی ہے۔ ہاں، تے پی لی سا۔ تے باؤ پھکی والی ہے چاہ۔ آ بیگمات، حیاتی ہووی، آہا، صدقے جاواں تیرے۔ ہن توں کی کہنا چاہنا ہے؟ آ انہاں دے واسطے چاہ بنا، چاہ۔ تے میرے دودھ وچ پتی ساتھ جلدی۔ چل میں ہوٹل توں دودھ لے کے۔ آہا، چوڑیا، چوڑیا، چوڑے، چوڑے۔ کھیڈ۔ آ گیم لگسئی رن رن، جیہڑا ہار گیا رن دا سودا مودا۔ آ بھائی کوئی نہ، میں تاں کو کتی دا ہی دیندا تے مسے میرے تے رن وی سی ہے۔ بھائی کوئی نہ۔ دال پیٹا ماں چوڑی، آلا ٹر چوڑی پھٹ گئی ہے، لکھ دی۔ اٹھے کھلو، نکل۔ اٹھے کھلو۔ تے نکل بھائی، تیری منت کیتی۔ اے اٹھے، چوڑی پھٹدی پئی ہے، نہ ہووے کہ چوڑی نال نہ میں چوڑی نوں ڈیڑھ بڑے بندہ مارا میں۔ ابے تاں مینوں غیرت آمدی کائی نہیں۔ جے غیرت آ گئی آئی نا، تاں میں تیری خبر نہیں سنبھال۔ آ پارا جا چوڑی۔ پارا۔ شناخت چیڑی نہ ہووے تاں ایویں چوڑے دی طبیعت خراب کیتی ہے۔ Oh, no, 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 no.